غوث پاک دے ابو جان دن و روزہ رکھ کے جنگ کر دے سن تے رات نو قیام کر دے سن مسلطی کے واسطے آپ نو کیا جاندہ سی جنگی دوست یعنی جنگ نہ پیار کرنا جہاد نہ پیار کرنا مغرب دے نماز دا وقت قریب آ گیا تے افطاری دا ویلا تے آپ ایک نہر دے کنارے دریا دے کنارے جا رہے تے کھاون واسطے نہ روزے دی افطاری واسطے کوئی چیز نہیں ادھر افطاری دا ویلا آیا تے ادھر ایک پانی چ سیب رڑدا آ رہا اللہ دے ولی نے سیدزادے نے سیب پکڑیا تے کھا لیا روزہ افطار کیتا تے نماز پڑھنی شروع کیتی نا مغرب دی تے خیال پہ آوے کہ تو سیب تے بگانا کھا لیا تے جدہ سیب سی او مالک کو پوچھ کے کھا دے ایک سیب کھاتا بگانا تے اپنے ضمیر دی اندروں آواز آئی بگانا سیب کھاتا ہی تے سائیاں نو پوچھ کے کھاتا ہی پل سے رات 7 مرحلے نے نمازی بھی گزر جان گے حاجی بھی گزر جان گے سخی بھی گزر جان گے متقی بھی گزر جان گے پرہیزگار بھی گزر جان گے سارے گزر جان گے پر او جڑا آخری مرحلہ ہوئے گا 7واں او حقوق العباد دا مرحلہ ہے بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھس جانے حاجی پھس جانے روزہ دار تے سخی اتھے جا کے پھس جانے کیونکہ انہوں نے اللہ دے حق تے پورے کیتے پر بندیاں دے حق چے ڈنڈی مار گئے ایک بادشاہ سی عبد الرحمن ثالث اپنے لشکر دے نال کدھر گزریا تے جنگل چ رات نو قیام کیتا تے او دے لشکر نے فوجیاں دیکھیا کہ گائے پہ چربی انہاں گائے پکڑ کے ذبح کیتی گوشت بنایا کباب بنائے تے رات نو سارے لشکر نے او کباب کھا لے اس جنگل دے قریب ایک مائی وڈیری سی گاؤں دے اندر کہ او بیوہ مائی تھی ایک گائے اس مائی دی سی کسے جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر جنگل چ آیا انہاں تیری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لے مائی ساری رات روندیاں گزاری تو صبح اٹھ کے نا مائی تے جنگل و ٹری تے ادھر بادشاہ بھی لشکر لے کے جنگل چ ٹر پیا رستے چ ایک نہر دا پل آیا تے مائی اس پل تے کھڑی ہوگی کہ لشکر ایتھوں گزرنا ہے جدوں لشکر گزریا نا تے بادشاہ دی سواری آئی تے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے مائی کہنے لگی بادشاہ ذرا سواری تو زمین تے اترنا تے پل تے بادشاہ کھڑا ہو گیا تے مائی کہنے لگی او سامنے پنڈ دی مائیاں میں بیوہ عورت میرے کول ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے میں گزارے کر دی سا رات تیرے لشکر تے فوجیاں میری گائے ذبح کر کے کھا لئیے اس گائے دا حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی بادشاہ نے ہاتھ مائی دے سامنے جوڑے تے انہیں آکھیا مائی متھے حساب نہیں دیتا جانا بادشاہ نے 72 یا 70 گائیاں دے کے تے مائی راضی کر لی تو سابی جے کسے دا کوئی حساب کتاب دینا نا تے آ دنیا تے پل تے دے کے جائے جے پل سے رات تے بڑا اوکھا ہو جانا جے او 500 سال دا سفر ہے تے بال نالو باریک تے تلوار نال تیز پل ہے اتھے بڑے بڑے کٹ کے نیچے دوزخ چڑھ کے جانے اتھے بڑیاں بڑیاں پھنس جانے گرامی قدر حضرات غوث پاک دے ابو جی نے ایک سیب کھاتا صرف ایک سیب تے اندروں آواز آگئی بیگانہ مال کھا بیٹھا ہے تے مالکہ کلو پوچھ کے نہیں کھاتا خیال آیا جدر پانی آ رہا سی سیب بھی ادھروں آ رہا تے دیکھا کتوں آیا آپ پانی دے مخالف سمت تے ٹورے دور گئے تے ویکھے کہ سیباں دا باغ اس سیباں دے باغ دیکھ درخت دیکھتا ہے نہیں دیر دے بیچ پہ لٹک دی تے خیال ہے ضرور اس درخت نالو سیب دے گیا تے پانی چ روڑتا گیا تے میں کھا لیا پتہ کیتا اس باغ دا مالک کون ہے تے باغ دا مالک کون ہے اوہ غوث باغ دے نانا جی حضرت عبداللہ سومی جا کے تے بابے دے سامنے بیٹھ گئے اے بھی سید او بھی سید او بھی ولی تے او بھی ولی پاپا جی نے بیکھیا کہ نوجوان دے متھے چ ولایت دا نور ہے تے سادات دا سید ہوندا نور ہے نبی دا نور دے متھے چ چمکدا ہے پہچان گئے ایک دوسرے نو پر راز افشانے کیتا نوجوان نو پوچھا بیٹا کدھر آئے ہو آکھیا بابا جی تواڈے باغ دا ایک سیب رڑدا پانی چ ٹر گیا تے میں بغیر پوچھیا کھا بیٹھا تے سیب دی معافی لین آیا بابا جی نو خیال آیا اس دور چ ایڈا پاکیزہ نوجوان او جڑا ایک سیب دی معافی لین آ گیا تے ہووے نہ تے کدھر ضائع نہ ہو جائے نوجوان ہووے نہ تے نو کوڑ ہی نہ رکھ لما آ فرما لگے پتر بگانے سیب کھائیے تے معافیاں ڈی جلدی نہیں ملدیاں آکھیا بابا جی معافی کیویں ملے گی فرمایا پتر انج کر 7 سال میرے باغ دی ہن گوڑی کر جڑے باغ دا سیب کھادا ہی 7 سال بعد دیکھاں گے معافی دینی کہ نہیں دینی 7 سال گوڑی کی تھی باغ دی اور نالے اپنے اپنے ضمیر چ ویکھی جاؤ نالے گل سنی جاؤ
7 سال باغ دی گوڈی کی تھی نا تے 7 سال بعد آکے پھر بابا جی نو عرض کی تھی بابا جی ہون معافی ہے فرمایا پتر اجے معافی کوئی نہیں اجے ہور گوڈی کرو نوجوان گوڈی کردا رہیا کئی سال گزر کے ایک دن بابا جی نے آپ ہی بلا لیا فرمایا 10 پترانا تیرا کیرا درد کی تھی بابا جی سیم دی معافی دے دیو فرمایا معافی دے مانگا ایک میری شرط ہے عرض کی تھی لاجپالا ساریا شرطاں قبول نہیں فرمایا میری ایک بیٹی ہے اکھاں دی نبینی ہے کناں دی ڈوری ہے زبان دی گونگی ہے ہتھاں دی لولی پیراں دی لنگڑی ہے جے میری اس بیٹی نال شادی کر لویں میں شیر دی معافی دے دیواں گا عرض کی تھی لاجپالا مینوں قبول ہے نوجوانوں نکاح پڑھ دیتا گیا غوث پاک دی ابا جان رات نو کمرے چ گئے کہ دیکھے اندر ایک بڑی خوبصورت نوجوان بچی دلہن بن کے بیٹھی ہے دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے بیوی میری تے نہیں اے تے بڑی خوبصورت نوجوان ہے او تے مزور بھی کوئی نہیں فرمایا بیٹا جا اندر روئی تیری بیوی ہے میں اس واسطے آکھیا سی میری بیٹی نبی نہیں ہے کیونکہ میری بیٹی نے ساری زندگی کدے گناہ ویکھے آئی نہیں اور کنا دی سبا سے ڈری آئی انہیں کدے کنا دے نال گانے نہیں سنے اس واسطے گناہاں دی وجہ تو کنا دی بھی ڈری کیونکہ انہیں گناہ کدے سنے ہی نہیں فرمایا زبان دی گونگی ہے کیونکہ انہیں زبان کدے گالا نہیں کڈیاں انہیں کدے گانے نہیں گائے انہیں زبان کدے گناہ کیتے ہی نہیں ہتھاں نال کدے گناہ نہیں کیتے پیراں نال کدے گناہ نہیں کیتے فرمایا جا پترا ہوئی تیری بیوی ہے نوجوانوں شہین بلاد چیون والے ہو پتہ لگیا جدو باپ انج دائے ہوئے ماں انج دی ہوئے اولاد غوث پاک جم دی